یاد رکھے جوانو اللہ نے عیدا رکھیاں بھائی وقت مہندے سو نیاز حسین وقت زیادہ تو زیادہ مہندے سو ربائیات میرے آن تو پہلے بالکل چپ چاہ ہوں دیے سارے اپنی اپنی ربائیاں پڑھ لیاں کرو میرے آن تو پہلے جدو میں آ جا مت گزارش ہے تھوڑی جی میری گل سن لی کرو سفر جو ہے جمعہ عید عید الفطر عید عید الاضحیٰ عید جمعہ عید جس دن گناہ نہ کریں او عید تے کیڑی وڈی عید جڑی حلالیاں دے معراج دی عید جس نو قرآن غدیر آکھدا ہے ہتھ نال زبان بولے ہتھ نال زبان بولے ذکر محمد والے محمد ہے غدیر دی بات ہوے تو چپ کر کے نہیں بانا غدیر صرف عید نہیں غدیر عید نہیں عید اکبر غدیر صرف عید نہیں عید سعید اے او عید جس نو آکھیا جاندا ہے آل محمد دی عید ہائے ہائے میں صدقے ہو جاواں یاد رکھے جوانو غدیر دی عید اس عید دے واسطے حکم ہے اس عید واسطے 18 غدیر سارے منا کے آئے بیٹھے ہو پتا ہونا چاہیے خبر ہونی چاہیے دین دی کم از کم مسلمان دے ذہن وچ ہونا چاہیے بھی 18 ذی الحج ہویا کی ہے 18 ذی الحج دین مکمل ہویا اگر ایداں دی سمجھ نہیں آ رہی تو ہور آسان کر دیواں دن مکمل ہوئے تو جمعے نو عید ہوئی روزے مکمل ہوئے تو فطر علی عید ہوئی حج مکمل ہویا تو قربانی علی عید ہوئی دین مکمل ہویا تو غدیر علی عید کدی محتاج نہ ہوئے کسی دا سجاد ملد کر کے نعرہ حیدری الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی نعرے دی خیر ہے بھائی نعرے دی خیر ہے نعرہ تو زینت ہے نا نعرہ تو زینت ہے اے نعرہ بھی ہوئے جڑا نبیان دے سلطان لائے نعرے دی چھٹی ہے یاد رکھا ہے جوانوں ویسے بھی اکثر عبادت ہے وردے میں ہر مقام تے دنیا دے ہر کونے جا کے آکے ہے جتے بھی ضروری نہیں مجلس ہے کدائیں رات ہے کدائیں سفر ہے کدائیں قبرستان کولو لگ دیا کدائیں کسے محفل کچہری وچ بیٹھیا کدائیں نام علی آ جاوے تا سر نیواں کر کے نہیں سینہ چوڑا کر کے چاہ علی تا ایک نا ہے جڑا چاون تو بعد شرمندگی محسوس نہیں طالب ایسے امام اے دو عیداں عید مباہلہ اور عید غدیر اے اللہ نے نیڑے نیڑے رکھیاں مسلمانوں واسطے بلن نو تاں بندے خدا نو بھول جاندے ہیں بلن نو تاں بندے احسان بھول جاندے ہیں بلن نو بندے محسن محسن نہیں سلام دی بات کر رہے ہیں مگر یہ جڑیاں دو عیدن غدیر اور مباہلہ غدیر دا میدان میں رب چنیا علی سردار ایسا ہے علی دی گل جدوں بھی ہو سی گھڑے چ منہ پا کے نہ ہو سی مرد میدان ہے میدان چ گل ہو سی میدان دی زینت علی ہے چاہے وہ غدیر دا میدان ہووے وہ مباہلے دا میدان ہووے تے علی دے فضائل دے کے ہر بندہ ٹک بھی نہیں سکدا علی ہر بندہ سن بھی نہیں سکدا کیونکہ ہر دا سردار ہر دا آقا علی نہیں ہے شاہ مرداں مرد دے شاہ دا نام علی ہے جڑا مرد ہوئے یاد رکھے جوانوں تے مرد ہون دی علامت کوئی داڑھی مچھا نہیں ہے نا مرد کون ہے بندے آ کے یا علی ابن ابی طالب جو بھرے ہویا میدان ہے تو کیا ہے داڑھی یا مچھا لے مرد نہیں ہے نا علی فرمایا پورا کا پورا مرد ہے وہ بندہ جس کے دل میں مجھ علی کی ولایت موجود ہے ہو جا مل گیا
تے بھئی مرحبا با جماعت ہے لو یاد رکھنا میرے شیعہ سنی بھائیو غدیر مطابق قرآن مباہلہ مطابق قرآن فقل تعالو ندو ابنانا و ابناکم و نسانا و نساکم و انفسنا و انفسکم ثم نبتہل فنجعل لعنت اللہ اللہ اپنے محبوب تے اس دی آل دے مقابلے وچ جدوں وی کسے نے سزا دیتی ہے تو رب اس نو جڑی وڈی سزا دیتی ہے او لعنت ہے چونکہ مریاں کام مک جاندا ہے سا ختم زندگی ختم کھاتا ختم لعنت جان نہیں چھڑدی قبر وچ وی جیڑے بھی کافر انہاں دے مقابلے تے آئے ان محمد والے محمد دے مقابلے تے آئے ان شیعہ سنی جوانو رب انہاں لعنت اللہ علی الکاذبین جھوٹیاں تے رب دی لعنت ہو سی عذاب عذاب اللہ انہاں دے دشمنان و عذاب بھی کوئی پردے چ نہیں کیتا بالخصوص ولائے علی دے دشمن و اللہ عذاب پردے وچ نہیں کیتا پیڑے چ کیتا ہے پیڑے چ عذاب کیتا ہے بھاوے او غدیر دا میدان ہوئے اعلان ولایت علی ابن ابی طالب ہو جاوے سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم قرآن پہ پڑھ دن غور کرو تے ایک محبت علی بات کر رہے ہیں کی دساں کون کس نو پہ پڑھ دے تھوڑے بولے ہو حضور دی گل تے بات سنو کی آخ رہے ہیں حضور قرآن پہ پڑھ دن قرآن دا مقام نزول قلب مصطفیٰ کی آکھاں بھئی دل چہرے نوں پیاپڑ دے کی بیان کراں قرآن قرآن دی تلاوت پیا کر دے ابو جہل دا گزر ہویا ابو جہل بھی آکھیا جاندا اس دا گزر ہویا جا کہ محمد کس دا کلام ہے حسن حسین دے نانے سورہ انفال تے نگاہ رکھیا ہے حسن حسین دے نانے فرمایا کلام اللہ رانا میدان غدیر چیئے کلام اللہ فرمایا اللہ دا کلام اُسا کہ محمد چاہے کلام اللہ دا ہی ہوئے اے چاہے کلام محمد مصطفیٰ تیرے رب دا ہوئے مگر حق بھی ہوئے تو میں نہیں مندا آسمان تو پتھر آ جاوے پتھر آسمان تو آ جاوے یا عذاب علیم آ جاوے دردناک عذاب آیت پڑھ دینا ابو جہل نے آکھیا اللہم ان کان ھذا ھو الحق من عندک فامطر علینا حجارتا من السماء آویتنا بعذاب علیم محمد من اندکا اے کلام اے حقی ہوئے من اندکا تیرے رب دی طرفوں فام تیرے علینا تے میں وقت عذاب منگدا ہجارتم پتھر دا من السمائے جیڑا آسمان تو آوے پتھر پتہ نہیں حق دے مقابلے چ بندے پتھر دا ہی عذاب کیوں منگدے نال رسو تا لطفا سی نا سیدیاں گلاں تے ہر کوئی بابا کر لیندا ہے بندے نے پتا ہے داد علی جائے تھے داد دیڑی ہے نکتے تے غور کرو تا پھر لطفے پھر موتی کھول دا غدیر دے تواڈے سامنے فام تیرا لینا ہجارتم من السمائے تو آسمان تو پتھر آوے آوے تنا بے عذاب نلیم یا دردناک عذاب آوے سورہ انفال دی اس آیت دے اگلے حصے میں اللہ نے جواب دیتا ابو جہل عذاب منگیا فوراً جبرائیل آیا اللہ بعد از درود و سلام پہ آدھے وما کان اللہ لیعذبہم وانت فیہم اے میرا محبوب اللہ عذاب نہیں کردا جتھے تو ہوویں جڑے بولے او سلام ہے سمجھو جوانو قرآن دے رموز نو سمجھو فرمایا وما کان اللہ لیعذبہم اللہ عذاب نہیں کردا
جیڑی جاتے وان تفیہم چونکہ انہاں دے وچ میرا محبوب تو ہے. اے جڑے کرتوت انسان دے اس دنیا دے اتے ان شکلاں مسخ ہو جاوینا, بندر بنین, سور بنین, رچھ بنین, خرگوش بنین, مچھلیاں بنین, اے شکر ادا کر جو حسن حسین دے نانے دا کلمہ پڑھی آئی. اپنے اپنے اسی گرے بان اچ مسلمان نگاہ کریے, لا الہ الا اللہ دا کتنا ایک مان رکھے ہویا ہے, تے محمد رسول اللہ دا کتنا ایک مان رکھے ہویا ہے, علی و ولی اللہ دا کتنا ایک بھرم رکھے ہویا ہے, کرم ای مدینے آلیاں دا. اگر صبح اٹھ کے شیشے وچ اپنے منہ نظر آوے تا صلوات پڑھی کر مدینے آلے تے, ورنہ منہ تبدیل ہو جاندے ہیں. اللہ پیادا ہے وما کان اللہ لیعذبہم وانت فیہم, اللہ عذاب نہیں کرتا سورہ انفال میرا محبوب وانت فیہم, چونکہ انہاں دے وچ تو ہے تے جتھے تو ہوویں اوتھے تیرا رب عذاب نہیں کرتا. آؤ سارا مجمع شیعہ سنیا دا میرے نال, ایو منظر ہا غدیر وچ پھرا دا ہاتھ نپ کے پھرا بلند کیتا ہے. حارث ابن نعمان فاری قریب آ کے آکھیا, اگر علی دی ولایت حق ہے تے حکم تیرے رب دا ہے, فام تر علینا حجارت من السماء, تو آسمان تو پتھر آوے. جیڑے جملے ابو جہل دہرائے او غدیر اچ حارث ابن نعمان دہرائے. شیعہ سنی جوانوں کیا اے ایڈا وڈا دلیر تے بہادر آئی کہ اپنے منہ عذاب پہ منگدا ہے تے منگدا وی سرکار دو عالم دے سامنے کھلو کے, کیا ایڈا وڈا بہادر پہلوان آئی. گل اے نہیں, اصل چ منظر ویکھ چکے آہا. ابو جہل آکھیا ای عذاب آوے تے عذاب اللہ نہیں بھیجیا, کیوں؟ چونکہ اللہ کہ جتھے محمد ہوئے اتھے میں عذاب نہیں کرتا. بولیو جس دا بولن تیری ذات نو چنگا لگے, دعا بولے تو کیا فرق ہے, نہ بولے تو کیا فرق ہے. ایسا کہ علی دی ولایت کان میں عذاب منگدا, عذاب آنا نہیں چونکہ محمد کول ہے, محمد کول ہو سی عذاب آنا نہیں. بلے بلے میری ہو جانی ہے, کل نو میں وڈا بن جانا ہے, میں آکھنا ولایت حق ہوندی تے عذاب آ نہ جاندا. حلالیو یاد رکھیا ہے, بغالتے چے لانتی ماریا گیا ہے تے یہ سوچیا ہی نہیں کل قرآن ہا آج علی ہے. یہ ٹھیک ہے سارے دی صحیح, آج اندر حال ہے, اتنی گرمی بھی نہیں, بڑا سونا ماحول ہے. سونے ماحول ہے, ایک نتیجہ دیواں ماشاءاللہ, جتھوں جتھوں تقریباً ہر علاقے دی نمائندگی اول تو آخر نظر آ رہی ہے. ایک خوبصورت جہا نتیجہ دین لگا میرے شیعہ سنی بھائیو, علی تے شک نہ کریں, علی علی حلالیاں دا شناختی کارڈ ہے, علی آئی ڈی نمبر ہے. یا علی آکھنا, علی ابن ابی طالب نال جڑنا ہے, مسلمان دی شناخت ہے, اے مسلمان دی پہچان ہے. شیعہ سنی جواناں میرا تواڈے ساریاں تے سوال ہے, اللہ پہلی آیت وچ کی فرمایا ہے, وما کان اللہ لیعذبہم وانت فیہم, جتھے میرا محبوب ہوے اوتھے میں عذاب نہیں کردا, آکھیا یا نہیں؟ بولو جس کا قرآن نال پیار ہے تے پھر اللہ عذاب بھیجیا یا نہیں؟ حارث ابن نعمان فاری تے آسمان تو پتھر آیا, سر چ لگیا, موقع تے فنار ہویا, سڑ گیا. اللہ اپنا قانون بدلیا یا نہیں؟ اللہ پہلے آکھے میں عذاب نہیں کرتا سورہ انفال دے اندر, جتھے میرا محبوب ہوئے تے وقت حارث بن نعمان فاری تے عذاب آیا تے حضور کول کھلوتے ہیں. جوانا یاد رکھیں, جس علی واسطے اللہ اپنا قانون تبدیل کر دے وے, اس علی دا تو صدقہ خور تو کچھ دائیں بے کیڑی جا تے مننا ہے بے کیڑی جا شک نہ کریں علی تے.
خدا دے کرم دا نام ہے غدیر، مسلمان تے رب دے انعام دا نام ہے۔ جس دن دین مکمل ہویا، نعمتاں تمام کیتیاں اس علا کل شیئن قدیر نے، غدیر نو چھپان واسطے کوشش بڑی ہوئی، غدیر تو یہ معاملہ شروع ہویا، غدیر تو ہی دنیا دی کوشش شروع ہوئی۔ غدیر مٹ جاوے، غدیر بھل جاوے، جڑا غدیر تائیں پہنچ گیا مسلمان وہ کدی بھی حق تو دور نہیں رہے گا۔ یا ایو الرسول بلغ ما انزل الیک من ربک وان لم تفعل فما بلغت رسالتا واللہ یعصمک من الناس۔ غدیر دی نس قرآن وچ موجود ہے، جڑا حد بھرا دا نب کے بھرا وکھایا ہے، اے ہاتھ سوکھا بلند نہیں ہویا، اس ہاتھ نو بچان کان بڑا ماریا ہی لوگاں لی دیا دیا۔ اللہ تیری ہائے قبول فرماوے۔ رون دے دن ابتدائی مجلسہ میں مسائب ڈھیر پڑا گا، آئی مساریا مسائب دیا رہی ہیں۔ ویسے بھی جیڑا پد کر کے آندا ہے، دھیاں بھینا رلا آندا ہے، کتھو کتھو پوچھ پوچھ کے آ گئے وہ مجلس کھڑی جاتے، اے رون آیا ہے، خوش ہون نہیں آیا۔ اس دی مرضی ہے اس نو رو آوا جس نو بھینا نہیں رلیا۔ آج مجلس پڑھی سی تیاری دی، آج تے کل دیا دو مجلساں، آج بھین بھرا دا ٹرنا ویڑے چوں، کل پڑھ ساں حسین دی سات سالاں دی بڈھڑی تھی، تیاری دی جن سمجھ آ گئی ہے ان شہادت دی سمجھ ہے۔ حسین کوئی کربلا جا کے غریب نہیں ہویا، غریب کوئی اس نو نہیں آتے جوانوں جس کول پیسے تھوڑے ہو، منے تواٹی ساڈی ونڈے دنیا دی، کردار دی قیمت آئی دی زندگی وچ کوئی نہیں۔ محمد والے محمد دے قریب جا کے وے غریب ہوئے جس در مخلص رہ کوئی نہ جاوے، بابا جی جس در مخلص کوئی نہ رہ جاوے۔ میرے جواناں، میرے بزرگاں، شیعہ سنیاں، غور کرے آئے آئی دی مجلس تے، علی امام ہونا بڑا اوکھا ہے، کی کچھ نہیں بندیاں سانو اج آگاہی ہوئی ہے، علم آیا ہے، نور آیا ہے، تے بندیاں نوں پتہ لگیا ہے بھئی یہ نقصان شیعاں دا نہیں ہویا، اے کالے کپڑے تا شیعہ سدیا پا لے پر نقصان انہاں دا نہیں ہویا، گھر نبی دا اجڑیا ہے۔ آئے کر کے رونا لے، آج زمانے نوں پتہ لگ گیا پر علی جیا امام رکھنا، آج دے دور جڑا دا ہے کہ میرے امام دا نام علی ہے، تو اس دی عزت کر، اس دے عقیدے دی تلاشی نہ لے۔ کون آتا ہے میں علی دا شیعہ، کی کچھ نہیں کیتا گیا تیرے نال صرف اس وجہ تو کہ تیرے امام دا نام علی ہے، چپ کر کے ہر دکھ سکھ روز تا شہادتاں دے رہی ہے قوم، روز سن مار دیتا جاندہ ہے کہ ساڈے امام دا نام علی ہے، انجینئر، ڈاکٹرز، لائر مار دیتے جاندے، وڈے وڈے لوگ کی جرمیں نوکری نہیں ملدی، ملکاں چون ڈپورٹ کر دیتے جاندے، بندے آدنی نا دا امام علی ہے، دبئی دے اندروں ڈھیر سارے جوان لگ گئے ہوئے روٹی روزی ہونا، کیا جاؤ تسی شیعہ ہو تواڈے امام دا نا لیے، ایک جوان میں میں نے ایسا نہیں ملیا جے ساکھے ہوئے کاش علی امام نہ ہویا۔ آئے کر کے رونا لیا، بندے آ کے روٹی رب دے نظام میں چھے، علی جی امام تا نہیں نہ چھکتا، کیوں کٹھے ملکاں چوں علی امام ہے، زواریاں تے جاندے لوگ بساں تو لا کے مارے، کیوں مارے علی امام ہے، آئی ڈی کارڈ ویکھے نام حسین ہے، عباس ہے، علی ہے، اصغر ہے، قاسم ہے، انہاں کہ مار دیو علی امام ہے۔ اے سات استاد جڑے اگلے دن پارا چنار مارن، سارا پاکستان جاندا ہے تے ساری دنیا، کیوں ماریا؟
استاد دی عزت پوچھنی آئی تے عیسائیاں تو پوچھ لے، یہودیاں تو پوچھ لے مسلماناں کہ استاد دی معاشرے وچ عزت کی ہوندی ہے، لیکن مار دیتے گئے، دھیاں کرلاندیاں رہ گئی۔ انہاں کہ علی امام ہے، مار دیو علی امام ہے، بساں تو لا کے مار دیتے، آئی ڈی کارڈ کوئی نہیں۔ تو نہ کہ کنڈ تو قمیض جاؤ، کنڈ تے ویکھو زنجیر لگے ہویا ہے تے مار دیو۔ ہن میری گل دا جواب دے تے ساری زندگی دا رون اس جملے وچ علی امام ہوئے تے دنیا اتنا مار دیے، تے جے پیو دا نام علی ہوئے اللہ تیری ہائے قبول کرے، جے شوہر دا نام علی ہوئے، جوانا ہو تے جے بابے دا نام علی ہوئے، جے جے سمجھ نہیں آئی ہن ذرا ویکھ، پیو دا نام علی ہوئے تا کوئی شام وچ رل کے مر جاندی ہے، بابے دا نام علی آئی، یزید ملعون تخت آیا، حالات بدلے، بیعت یزید دے مطالبات شروع ہوئے، آئے کر کے رونا لے ہو، شور بلند ہوئے، بڑے بڑے لوگاں نے بیعت کی تھی، اے جاندہ ہی تے وصیت وچ لکھا دیتا گیا آئی ہر کوئی تیری بیعت کرسی حسین ابن علی نہیں کرسی، ایسا کہ حسین ابن علی تو بیعت ہر حال وچ لینی ہے۔ خط آیا مدینے، حسین ابن علی نانے دی قبر تے بیٹھے، قاصد سامنے آئے، سلام میرا سلام، ولید بن عتبہ پترے رہی یزید لانتی دا دربار سدیا ہے، حسین مظلوم قرآن بند کیتا ہے، اس الوے کے پیا دن تیری اڈیک وچ بیٹھا، حسین پڑھنا سوکھا ہے، حسین سننا بھی سوکھا ہے، پڑھ سن کے ہائے کرنا رونے بھی سوکھا ہے، حسین نال کھلونا اوکھا ہے، ایتھے بڑا زور لگتا ہے، ایتھے مرد دا کام ہے حسین ابن علی نال کھلونا، جنہاں دے شاہ دا نام علی ہے، دربار آنا ہے تے آنا بھی تنہا ہے، حسین فرمیندن تنہا یا ساں، بھرا نال کوئی نہ ہوئے، میرا دا نام ہے، فرمیند نال نہ اسی دربار تنہا اسا، سیدھے دربار نہیں گئے، پہلے بھین کو لائن، بھین کو کیوں آئے حسین، سیدھے بھی تا جا سکتے ہیں، دردی داستان سمجھو شیعہ سنی جوانو، چونکہ جیڑی ویڑے چ بیٹھی ہے نا حسین دی بھین، اس بڑے بڑے دکھ ویکھے نے اس مدینے وچ، سارے تو بڑا دکھ ویکھیا محمد جے نانے نو دنیا تو ٹردا ویکھیا، اجے نانے نو ٹریا چوکھے دے نائن ہوئے تے ماں دا زخمی پاسا ویکھیا، صرف ماں دا پاسا زخمی نہ ویکھیا، ہتھاں اُتے محسن بھرا شہید ویکھیا، اتنا تڑپ کے ہائے کر سے رون آلیا، تے وتیو مدینہ جنازہ حسن دا ایک پاسو زینب تیر سکدی کیوں، بھرات نائی وشتی تنہا، میں دعا منگدا میرا اللہ شاللہ دشمنی ویچ کوئی ویڑے مبتلا نہ ہو جان، دشمنی نہ ہو جاوے، مرد نبھا جان دین، بھینا دی اوکھی نبھ دیئے، کدائی کوئی فائر ہو جاوے ویڑے چ گھبرا جان دیئے، فون کر دیئے پترانو، پتا کرو مامے آدا، پتا کرو چاچے دا، کوئی آواز آئیے انشاءاللہ خیر ہوے، ببڑانے والے جس دی علاقے چ دشمنی ہوے اس دی بہن دی اکھ نہیں لگدی، تے جس دا جگ دشمن ہوے، سمجھ آ جی یار علی دی دھی نال کیوں ٹریے، رٹے ہوئے مضمون کسے نوں آکھو سنا دے سی، اے جڑیاں گلاں نے میں گناہگار دے حصے دیا نے نن قبول کرو، اور ہر جات بھی نہیں یہ پڑھیاں جا دیا جتھے سائیں چامن اتھے شروع ہو جان دیا، اج تیرے حصے چا امام حسن تے حملہ کر دین دیا، مولا دے قدم تے حملہ ہویا، ستیاں پیا کئی حملے ہوئے، تو بھین ڈری ہوئی آئی، ہر ٹائم بھرا منوا دی آئی حسین دے نال روی آئے،
اس دا زمانہ دشمن ہے، وارث کعبہ ہے، وارث قرآن ہے، اس واسطے حضور فرمایا ہے میرے وچوں ہے، میں اس وچوں ہاں، جے تائی حسین راسی اتنی دیر تائی اسلام دا دشمن بے چین راسی کہ میں کسے طرح حسین نو راجو ہٹاواں، چونکہ نانے دی پگ دا وارث حسین ہے، آج حسین جان دے ان جے سیدھا دربار جاواں تے بھین نو پتہ لگ گیا بھی میں دربار گیا، میرے نال کچھ بھی نہ ہویا تے میرے آن تو پہلے او مر جا سی، ہووے نہیں تے پہلے بھین نو دس لواں، تے جویں حسین دے قدم آئے تے بھین دی نظر پئیے منہ ویکھ کے سمجھ لیندی آئی اج خیر تے اج نہیں، حسین دی اکھی رنی ہوئیاں ویکھیاں قریب آئیے حسین خیر ہووے ما یاد آئی آئی حسن بھرا یاد آئی ماتم ہو جانا ہے سیدہ دا زینب گل حسن نال سن، میں دربار پہ آئے نا دربار دا نام آیا نالی دا منب کیا دیئے او دربار جتھے اممہ کھلتی رہی ہے او تیری اندھیاں دے پردے ہونا ہے کرنا او دربار جنہ حسن دے قتل دی سازس ایو موسم میرے ویراؤں میرے شیعہ سنی بھائیاں کر حسین تے ہائے اللہ خلقی حسین واسطے کیتی ہے تیاری دی سمجھ آ رہی ہے نا بھی کیوں دربار ہے چرو نہ کیوں آکھیا کہ تنہا ہو تے نال بھرا نہ ہوئے وہ دربار جتے حسن دے قتل دی سازش ہوئی ہے نالی دامن نپ گئی ہے تے موت دے پسینے منہ تے رو کے پہ یادی ہے شبیر یقین اٹھ گئی بھین دا ہے نہ تو ہے میرا پنجا جو ہی کو رہ گیا ہے میری ماں دا پتر جیڑا جنت دا سردار ہے میں کلیا نہیں جان دینا ہاں نہ لائے حسین حسین دی بھی کیا بات ہے آلیہ دے سامنے پیا دینا لیا میں تیرا ویر حسین ہاں میں بھلا چار دیواری چ مرین والا میں بیڑے سر دسا جگ نو پتہ لگ سی مارن والا کون ہے مرین والا کون ہے رو کے پیا دیے لکھ گلا سی حسین میں کلیا نہیں جان دینا زینب رنی بی رنی بی رنی رون دی آواز ہاشمیاں دی حویلی اچ گئی ہے کسے اعلان کر کے آکھے حسین دربار کلا پیا بیٹھا ہے سارے تو پہلے وہ آیا ہے جڑا کوفے دیا گلیاں وچ مدینہ مرحبا مرحبا حشر ماں کے ہائے کرے آئے مسلم تے نگاہ پئی ہے سیدہ دے بہن او مسلم بھرا آ گیا ہے مسلم اپنے زمانے دا لیے مسلم نال ہوئے میری زمانے تے تک نہیں پہنچی دامن اب کے پہ یاد دیے تے دشمن تیرے تھوڑے حسین زمانہ تیرا دشمن ہے مسلم میں جیوے پر جے تیرے محافظ تھوڑے کلیا نہیں جان دے دی کوئی ہور سجن بھی آ جاوے یک دم کے او سجاد آ گیا سجاد آ دے اما میں بھی علی ہاں بی بی آ دی جیوے انشاءاللہ پر جے کلیا نہیں وجڑ دے دی کسے آ گیا محمد حنفی آ گیا کتنا ماتم ہونا ہے میں نہیں جان دا دامن اس لے چھڑیا جد آواز آئیے او غازی آ گیا چھڑ گیا دیئے ہون جا میرے پردے آنا جا پیدا گیا ہون جا وہ آگیا ہے جس دی زمانت باز آرہا آبیرہ مولا جدی ہائے نکلیے گناہ آپ فرمانا اوہ وہ باز آگیا ہے میرے پردے آنا زامن تے نگران آگیا ہے کوئی جھولی خالی نہیں جائے گی اوکھی دعا مگ لینا عباس میرے نیڑے آ ذرا غور نال بھرا نو ویکھ حضرت عباس لمبردار آدین میری نگاہ پئیے میں سر تو پیرا تک زیارت کیتی ہے تڑپ کے پیا دی عباس ایک واری بات ویکھ عباس آ دے قیامت تک آنکھیں تا نہ تھکا جویں کاری قرآن وے دے پرانی کدی مانا زداری ہے ایک لفظ وطن تے آکھنا چاہنا رو کے پیا دیے غور نال ویکھ بے داغ دیندی پیا تے بے داغ لیسا عباس حد بن کے پیا دے ایک وعدہ تے کرو ایو گل ہر جا تے کر سو ماں پتر ہی نہیں جایا جڑا تیرے حسین آلاک جا
اپنے دور دا محمد ہے، میں اپنے زمانے دا ابو طالب ہاں، ہائے کر کے رونا لیا میرا ٹرین دروازہ بور کیتا نے دربار والے رستے تے آئے حسین رکے ویرن فرما بین بھی پڑھدا ماتم بھی پڑھدا تیری دعا تے مہر بھی لوے نا تھوڑا جیا میرے نال ہور مزاج ملا وینو جس تے مہر علی دی دیا دی بیرال ویکھ کے پیا دل او علی دی دھیے او سانیے سید آئے اس دے سامنے کون بولے بھین دا دل دنیا ڈرایا بڑے جنازے ویکھس تیر ویکھس اگ لگدی ویکھس بھین آخر میرا وعدہ ہی دربار میں تنہا سا میں آکھے میرے نال کوئی بھرا نہ سی بھرا کون بولے شبیر دے سامنے ایک رنگ آ رہی ہے ایک رنگ جا رہی ہے جنگ جو جڑے بازاراں وچ بکھیرے ہویا محمد ابن مسلم نے تے محمد حنفیہ نے وہ بھی کھلوتے حسین ادھر کسے دی لوڑ نہیں ادانتے وچ اتنی طاقت نہیں جو چار دیواری وچ حسین تے ہاتھ پاویں میں آکھاں میرے نال کوئی بھرا نہ ہو سی کون بولے سارے رک گئے بتول دا لال ہے جو حکم ہے اتھے کھلوتے رساں جے تائیں نہ ولسیں بھرا رک گئے حسین ٹرین عباس نال ٹریا ہے بڑا ہی ماتم ہونے جملے تے عباس مڑ کے آتے تے نہیں سنیا میں آکھیا میرے نال بھرا کوئی نہ سی پیراں تے ہاتھ لا کے آدھے کون آدھے میں تیرا بھرا کر ماتم یار ماتم دے دہارے فرمایا مجھ جیسا جوان سارے رک گئے نال آئے در تے رک گئے مولا تہاڈا وعدہ ہے جو نال بھرانو سی اسی سارے تیرے نوکر اے بوئے تے اڈی کے چاں کوئی اوکھی بن جاوی حسین سا اچا لوی بس سا اچا لوی اسی تیرے نوکر تیرے سر تے حسین حسین فرمایا مجھ جیسا اس جیسے کی بیعت نہیں کر سکتا مولا فرمایا مشن اس دی بیعت کر کے آئندہ آون والی نسلاں واسطے ظلمت دے دروازے نہیں کھول سکدا حسین فرمایا یزید نو حیا کرنا چاہیدا ہے کہ او سفیان دا پوتر ہے اور میں عمران دا پوترا او ماویے دا پوتر ہے میں علی دا پوترا میں اس ماں دی جھولی وچ پلیاں جس دی محمد اٹھی کے تعظیم کردے ہائے ایک بندہ وضو پیا کردا یو ساکھیا کلا نے مارو مارو کل حسین نال بھرا ہوئے تا ہاتھ کوئی نہ پیسی تے حسین تڑپ کے فرمائے تو سا سمجھے اے میں کلا نہیں میرا غازی نال ہے او ہائے کر کے لیگر لے رونا لیا اللہ اکبر دا غازی نارا بلند کیتا ہے دربار جھال چل مچ گئی ہے حسین تو کرسی چھٹ گئی ہے عباس اللہ اکبر دا نارا بلند کیتا ہے اس ظالم کرسیاں تے ڈٹے حسین نو آندن ماں زہرا دا نائی بھرا تو بچا لے اے کوئی ماتم کرن والا حسین غازی دے ہاں تے ہاتھ رکھیا جا غازی چپ رویا ہے حسین بادشاہ دے جیڈی وڈی قیمت دینی پوے باطل نو کدی قبول نہ کریں وہ چھوٹا ہوئے یا وڈا کمزور ہوئے یا طاقتور واپس ولن ویڑے چا بیٹھے
جتنی دیر بھرا نہیں آئے بھین کھلی رہی دائیاں کھڑا سین دائیاں کھڑا سین سائی کٹ لے آخیا نہیں حسین دربار چ اس دربار چو شل خیر دلے زمانہ میرے ویر دا دشمنے بھرا آئے بھین ویکھے آئے خیرے کوئی مسئلہ نہیں حسین کرسی تے بہت ہن دس رونا کیوں ہے آئے کر کرونا لیا ہاشمی کمب گئے جدا حسین آ کے آدھے میری بیعت کر یا ماں دی قبر چھڈ تڑپ کے میا دیے جے گل ہے تا میں زینب نہیں بھرا حسن من لے حسین فوج تیری بھی تیار ہے فوج میری بھی تیار ہے پتر تیرے بھی تیار ہے پتر میرے بھی تیار ہے حسین میں دو فوجی تین دینے تے ایک فوجی تیرے تو لینا ہے کربلا بھی بے مثال ہو سی تے شام میں ماتمی نال گل لے کیڑے فوجی رو کیا دیے جوڑی پتراں دی لے لے تے دھی سکینہ دے جب تک چاچے جایا عبداللہ اجازت نہ دے وے حت بن کے پیا دیے کتنی دیر ہو گئی ہے میں آئے کتنی دیر میں کھلی رہیا حسین ایک لازہ انتظار کر میں جا کے اجازت منگ دیا زندگی ویچ کچھ نہیں منگیا آج تیرے کان آن دے بابے تو اجازت منگ دیا مل گئی تا محمد اچ بحال میں نہ ملے تے کفن بابا میں آئے میری زندگی دا راہ حسین مرحبا اوکھی دعا دل چ رکھیا ہے رونا لیا آلیا قدم چائے حسین ہاتھ چائے میرا اللہ یہ نال نہ گئی اسی بازی ہو وسائیں بڑے محلے چاہیے آج نہ کرسی تے بیٹھیے نہ پلنگ تے بیٹھیے آج علی بادشاہ دی تھی سامنے بستر بیماری تے عبداللہ نال کیا دیا اما آ گئی سانی بطول آ گئی سادی صحیح حال چل ویڑے چ مچ گئی ہے اس لیے دھیاں گھبرا گئی جدا ماں کرسی تے نہیں زمین تے رہ گئی ہے عبداللہ دھیا نوا دن ہاتھ ناپ کے اٹھاؤ متا اس کا کوئی پھرا آ جائے دس تا صحیح زمین تے کیوں بیٹھی ہے کوئی ماتم کرنا والا رو
پتراں دے دو چولے چائن عبداللہ دے نالیا میں دعا منگدا شالا چادر لوٹ کو بچ پوی تے جتھے توں جانے چولے کم نہیں آنے پتراں نوں نال لے جا فرمائیں دے نے کہ میرے حصے دا کب سو دے حصے دا تو علی اکبر دی ماں ਪੱਥਰਾਂ ਦੇ ਮੋੜ